تہانوں گھڑی مڑی، گھڑی مڑی واش روم تہانوں جانا پیندا وا۔ تے تسیں وی تاں سانوں بازار چوں پتہ نئیں کیہڑی دکان توں گول گپے کھوا تے کھٹا بہتا پیا تے ڈھڈ چ گڑ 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 ہون ڈئی آ۔ تے آہ ٹینکی گھر خالی کر کے آیا کرو۔ گھر ہن خالی کتھے کر کے آئیے؟ اوہ تے چلو بچہ وا، نیانا وا، اوہدی تے سمجھ آندی اے کہ اوہ نئیں روک سکدا۔ پاپا، توں رولا پائی جا، بھاویں ایتھے ای ہو۔ او یار، 1 منٹ صبر کراؤ، ویکھاں سامنے باتھ روم چلا۔ ہن میں انتظار کروں گی باہر اینی دیر تہاڈا بہہ کے؟ اینی دیر؟ گرمی اگے اینی اے۔ اسیں کیہڑا وی ورکشاپ پا لینی اے۔ چھیتی ہونا۔ ہاں، کچھ کدھر؟ 20 روپے، 30 روپے، 20 روپے، 30 روپے۔ آہ تے 20، 30 روپئیے منگن ڈیا وا۔ ہاں۔ ہیں؟ آ جاؤ، بہہ جاؤ، بہہ جاؤ۔ پکانے لائے ویرے، 20 روپے، 30 روپے۔ ایہہ لگ جاندا پتہ ریٹ آ۔ کاہدا ریٹ آ؟ کی تے باٹا والیاں the rate آ ایہہ؟ 20، 30 روپئیے پچھے۔ اچھا، ہن جاؤ، دیر نہ لاؤ، اگے اینی گرمی لگن ڈئی۔ چل 1 منٹ، میں 2 منٹاں دے وچ ہو گیا۔ 20 روپے، 30 روپے، 20 روپے، 30 روپے۔ کی ویرے، 20 روپے، 30 روپے؟ ایہہ چھوٹے وڈے the rate آ جی۔ 20 روپے، 30 روپے؟ ہاں جی۔ چھوٹے دا کنا؟ 20۔ تے وڈے دا؟ 30۔ وڈے دے 30 کیوں؟ نال تسیں سلاد وی دیندے او؟ توں کھانی اے؟ میں کاہتوں کھانی، اللہ معاف۔ فیر؟ تے وڈے دا اینا کیوں ریٹ آ؟ اوہ جگہ تے اک ای اے، جتھے کرنا وا، چھوٹا وی اوتھے کریدا، وڈا وی اوتھے کریدا، فیر وڈے دا اینا کیوں ریٹ؟ پانی تے ٹائم بہتا لگدا۔ پانی تے ٹائم مطلب کی اندر کندھ بنن ڈئی آ وی اینا پانی لگدا اندر؟ اونا کو چھوٹے تے لگدا پانی، اونا کو وڈے تے لگدا۔ ایہہ تہاڈے چوچلے ہوندے صرف پیسے اکٹھے کرن دے۔ تے پیسے اکٹھے کرنے نئیں، صفائی کردے آں، تہاڈے گند دی صفائی اسیں کردے آں۔ اچھا، 20 روپے چھوٹا تے 30 روپے وڈا۔ آہو۔ تے گھر کنے چ پیندا؟ او بل آندا ایتھے دا، بجلی دا بل آ، صفائی کری دی آ۔ پچھن ڈئی آں۔ ہاں۔ کہ بھئی ایہہ حساب نئیں اسیں کدی رکھیا۔ گھر تے ڈیڑھ، ایہہ میرا خیال آ 15 روپے چ پیندا ہونا گھر، ہے نا؟ ہاں جی۔ گھر تے 15 روپے چ پیندا ہونا۔ 6، 7۔ بعد چ تسیں 20 جو 30 ریٹ رکھیا وا، گھر تے 15۔ 6، 7 چ، 6۔ کنے پیسے دینے ایہنوں؟ ہو گئے تیرے؟ 40 روپے۔ ہیں؟ اندر نال پیپسی دتی سانوں وی 40 روپئیے تینوں کاہدے دئیے؟ کوئی 10، 15 جیہڑے لینے لا لا۔ ہاں۔ 10، 15 والا توں کم کیتا ہونا۔ تے توں، ہیں؟ توں ویکھیا وا، ایڈا تیرا سوہا تیز آ۔ اوئے، میں تینوں پہلے ریٹ دسیا، بی بی، ایہناں نوں کہہ 40 روپے دیو۔ امی، ایہنوں پیسے نئیں دینے۔ ہاں۔ کیوں؟ اندر پانی نئیں آن ڈیا۔ اوہ نالے اک میری ہور، اوہ جیہڑے واش روم چ وڑے، اوہدی کنڈی اتے لگی، اگلا انج پھڑ کے بیٹھا رہیا۔ کنڈی تے تھلے لواؤ، تہانوں نئیں پتہ وی گاہک چھوٹے نئیں اے۔ ایڈے جو ماڑے آ تے پیمپر لواؤ ایہنوں۔ اندر پانی نئیں آن ڈیا، دسن تے ڈئے آ۔ او پانی آ رہیا وا۔ کتھوں پانی آن ڈیا وا؟ پیسے توں انج منگن ڈیا وا کہ جیویں برانڈڈ چیز اندر توں لائی اے۔ ہاں۔ اینی کو فلش لائی اے تے توں اینے پیسے منگی جانا۔ توں ویکھ وی آئی اے؟ ویکھ وی آئی آں۔ ہاں؟ ویکھ نئیں آئی، مینوں پتہ نئیں لگدا۔ تیرے ورگیاں محلے دیاں کمیٹیاں کھا لیندیاں تے ایتھے آ کے گلاں سنان ڈئی توں۔ ہاں، گلاں توں 20 روپے دے۔ ویرے۔ او کاہدے 20 روپئیے تینوں دئیے؟ بس تینوں 20 دے تے 10 ایہدے، 10 میرے۔ ہاں۔ 20 تیرے آ تے 20 اوہدے آ۔ او کاہدے 20؟ پیسے بندے ای نئیں۔ ہاں۔ اوتھے ہتھ لا کے کھلوتا۔ اوہ تے نیانا وا، اوہنے کنا کو کیتا ہونا؟ اپنے ایمان نال دس، جے تیرا جو نیانا وا، اوہنے کنا کو کیتا ہوؤگا؟ ایہہ جڈا اوہدا ڈھڈ آ نا، تے پتہ نئیں فلش نہ پاڑ تا۔ او یار، 1 منٹ، اسیں تے گڈی چ سفر کریے تاں میں صرف اینی آ کہ آ تیرا بھائی جیہڑا وا، ہاں۔ ایہہ ہو کے آیا، تینوں 20 دے تے۔ تے 20 روپے دے، میں نیانا نئیں جان دینا، میں صفائی کروا لینی اے۔ کیہڑا؟ 20 دی جان چھڈاؤ، جیہڑا میں پیمپر لایا سی، اوہ پیک کر کے ایہنوں دے دے۔ او 1 منٹ صبر کر، اسیں تاں گڈی چ سفر کریے تے کرایہ نئیں دیندا، توں ایتھوں 20 لین ڈئے آ۔ کاکا، 20 دے کے جانے۔ کاہدے 20 دے کے جانے؟ توں کیہڑی اندر فیکٹری لائی اے وی اندر جتیاں بنن ڈئیاں وا؟ لڑن کاہتوں ڈئے او؟ ہاں، بس 20 دے تے آؤ چلیے۔ تہانوں میں کہیا لڑنا وا؟ میں آپے گل کر لینی۔ چلو کرو۔ میرے ویرے، اوہ بچہ وا، اوہدا پیسہ لگنا کوئی نئیں، ٹھیک اے نا؟ اوہ تے تسیں گڈی چ وی سفر کرو نا، تے اگلے کہندے نیانا جھولی چ کر لے باجی۔ تے اکو جھولی چ بہہ کے کروا لیندا اے، ایہہ دوجے چ کیوں وڑیا؟ صرف تیرا بھرا گیا وا، اوہ تینوں 20 دے دے۔ کیہڑا میرا بھرا؟ آ 20 روپے دے دے۔ کیہڑے 20 روپے؟ اوہدے۔ اوہدے کاہدے 20 روپے؟ اوہ نیانا وا، اوہنے کی کیتا ہونا اندر؟ 20 لینے۔ زیادہ زیادہ، 1 منٹ میں دیندا۔ زیادہ زیادہ باتھ روم چ جا کے نیانے کی کردے؟ انج انج کر کے، انج انج کر کے تے انج کندھ نال صاف کر دتا ہونا۔ اس توں علاوہ اوہنے کی کیتا ہونا، دس؟ کی کیتا ہونا؟ اوئے 1 منٹ تے، او یار، 1 منٹ صبر تے کر۔ ایہدے 40 لگنے۔ اوئے 1 منٹ، 40 توں انج کر، ایہدے توں انج کر، ساڈے گھر آن کے کر جیویں، آؤ چلیے۔ آ تے آہو، تینوں 20 دے تے، بس ٹھیک آ۔ پیسے دیو 20 روپے۔ پیسے تینوں دے تے دتے آ۔ 20 روپئیے ہور دینے آ۔ ہور کاہتوں، منہ نہ صاف کرنا توں؟ میرے نال جگتاں نہ کر، میں تیرے منہ نئیں لگنا چاہندا، 20 میں آپ ویرے تیرے منہ نئیں لگنا چاہندی، اللہ معاف کرے۔ امی، اپنا منہ کرلی کر۔ او یار، 1 منٹ۔ کینوں ویر کہہ؟ توں ای کھپ پائی سی کہ چونک چوں گول گپے کھا لئیے، ہلے تیکر آوازاں آن ڈئیاں وا۔ جاؤ فیر اک واری ہور۔ اگے میں نئیں جے کتے رکنا، گرمی بہت آ۔ اوہ ہویا۔ ہن کنی کو واری ہو گیا واں؟ ہویا، میرا کاروبار ودھن ڈیا۔ تیرا کاروبار، توں چنگا اندر۔ اچھا، گل سن، تیرے منہ نوں۔ میرے منہ نوں۔ لگنے 40 آ۔ ہاں۔ توں وی جو مرضی کر آ۔ کون، میں؟ ہاں۔ میں کاہتوں جاواں؟ مینوں ہالے ضرورت ای نئیں۔ تے توں اندر ہو کے آ جا، لگنے 20 آ۔ کاہتوں میں اندر ہو کے تے فیر ایڈی اوہناں دی لڑائی کیوں لڑن ڈئی؟ اندر کیہڑا مینا بازار لگا کہ میں اندروں ہو آواں؟ اندر کڑھائی والا وی اک منٹ بھاجی، میری گل سنو، اسیں 3 کو گھنٹے تے پھرنا وا، ساڈے نال ٹھیکا مک لو، کیونکہ اسیں گول گپے کھا بیٹھے آں، بار بار آؤنا وا۔ ٹھیکا مک لو گھنٹے دا۔ توں اپنے پیو دا مکان بنان لگا اندر؟ اوئے آہو، اسیں 70 روپے تہانوں دینے، او ٹھہر، 70 روپے دینے تہانوں 2 گھنٹیاں دے، اسیں بھاویں 2 گھنٹے اندر بیٹھیے، بھاویں بازار۔ سالیا، 1.5 گھنٹے دی آ کمائی آ میری، تے توں 70۔ کنی کمائی آ؟ 3500 روپیہ ہو گیا۔ چھڈو اپنا دفتر، تسیں وی ایتھے ای بیہا کرو۔ مینوں کاہدے لئی ایتھے بھائی جانی آ؟ آہو، ایہنوں دے دے، ایہنوں میں 20,000 تنخواہ دئی جاؤں۔ اوہ تنخواہ دینا، کیہڑے کم چ مینوں پاؤن ڈئی؟ 1.5 گھنٹے چ اوہنے 3500 اکٹھا کر لیا۔ ساری دیہاڑی بو وی تے ایہی سنگھدا وا۔ لے۔ 20 روپے دیو تے چلو کتھے؟ تسیں چلو۔ میں جان نہیں دینا۔ 2 گھنٹے اسیں پھرنا وا نا۔ ہاں جی۔ تیرا ساڈا ٹھیکا ہو گیا۔ ہاں جی۔ ایہہ جنے گول گپے کھا بیٹھا نا تیرا بھرا، 15 کو دفعہ تے 2 گھنٹے چ ایہنے ہو آنا۔ میں 20 لینے۔ دل کرے کیہڑے مڑی آ جاوے تیرے کول۔ میں 20 لینے۔ نالے تیرے کول رونق لگی رہو گی۔ ہاں جی۔ رونق میرے کول بہت لگدی اے۔ چل توں انج کر، اسیں اندر بہنے، تینوں باہر گانا سنا دینے 150 روپے دا۔ محلے چ ساڈے کول بندے وی سندے آ۔ ہاں۔ انج کر لے۔ بھائی سولجر، اک گل تے دس۔ ہاں۔ ایہہ بھائیاں دیاں کنیاں دیاں دکاناں نیں؟ سراج خان، توں ایڈی گل نہ چلا۔ او یار۔ تے مینوں 20 روپے یار، تینوں 20 نہیں دینے، ایہدے نال میں ٹھیکا مک۔ او توں کاہدا مردا، اوہنوں اگے کرن نوں؟ میں ای اگے ہوندا، اوہنوں میں کاہدے لئی اگے کراں؟ نہیں، نہیں، گھر دے سارے کماں چ میں ای اگے ہونی۔ ہاں جی۔ ایہہ تاں ڈردے آ۔ تے دھو وی آنا سی ایہناں نوں۔ کیہڑا دھو کے آنا سی؟ ہیں؟ پاگل ہو گیا توں؟ ایڈی گل۔ تسیں چلو بیگم، چل چلیے۔ او یار، اک منٹ، سانوں جان دے۔ تیرے نال ٹھیکا مکیا، 20 روپے تینوں ایڈوانس دتے، 50 تینوں ہور دینے، 2 گھنٹے تے پھرنا آ۔ ٹھیکا ساڈا مکیا، چلو بیگم۔ میرے والد صاحب نے پیسے لائے، 20 روپے دے۔ 20 روپے تینوں کاہدے دئیے؟ اک منٹ، او پھڑدا، توں میرے ول ویکھی جانا، اگے ہو، وڈھ دے دندی۔ جے مینوں روسی کتا پوایا نا تسیں، میں یونین دا صدر آں، اک منٹاں چ بلا لینا۔ سانوں پتا، توں جیہڑی جو چاہے تے دندی وڈھ۔ نہ پوا۔ کیوں؟ ایداں کردی اوہدے نکل جانی آ، فیر کون ذمہ دار آ، ہیں؟ چل میں پھڑ کے رکھدا، توں ایہدے گٹے تے دندی وڈھ، وڈھ۔ اک منٹ۔ وڈھ، وڈھ ایہدے گٹے تے دندی۔ وڈھ۔ اک منٹ۔ ہاں۔ کی کرن لگا ویر؟ 20 روپے دے۔ اک منٹ۔ میرے پتر نوں مار، ویر، میرے پتر نوں مار دتا۔ وے تیرا بیڑا غرق۔ ایہدا پرچہ کراؤ۔ وے تیرا خانہ خراب ہو جائے۔ وے ہمیشہ لئی ایتھے بیٹھا رہویں۔ وے چار ایہدے نال دیاں ہور بنا لویں۔ وے لوکی تینوں چوڑا چوڑا کہہ کے بلان۔ وے تیرا ستیاناس ہو جاوے۔ وے تینوں گھر جاویں، تینوں روٹی نہ لبھے، ایہی سارا کجھ تینوں نظر آئی جاوے۔ تیرا بیڑا غرق ہو جائے۔ گل سن دے۔ اوئے اوہنوں کر دواں۔ وے بغیرتا، وے چولا، چلو چلیے۔ چلو چلیے، آ جاؤ، آ جاؤ، چلیے، چلیے، چلیے۔ 20 روپے، 20 روپے، 20 روپے۔ چل ٹھیک آ، ایہنوں پھڑی رکھ۔ چل میرا پت۔ مینوں کر دے، گڑکا جیہا تے مینوں دے جا۔ ایہنے مینوں ایتھے کم تے لا لینا وا۔ صفائی کر۔ او صفائی کاہدے لئی کراں؟ صفائی کر۔ چنگا صفائی۔ صفائی کر۔ جنا گند پیا توں کر صفائی، توں ٹنڈا واں، میں چلا واں۔ ہاں۔ 20 روپے۔ صفائی کر۔ میں نہیں صفائی کوئی۔ صفائی کر۔ میں گھر دی کراں کہ ایتھوں دی کراں؟ گھر وی بھانڈے دھونا، ایتھے وی۔